کہ تیری مہربانی میرے خدایا، تیری مہربانی میرے خدایا، اکھی نال مینوں سونا گھر وکھایا، تیرا شکر مولا لکا شکر مولا۔ بھائی عمر صاحب صفا مروہ بڑے یاد آندے، نقشے اجادے من تو ملا دے، صفا مروہ بڑے یاد آندے، نقشے اٹھاندے من تو ملا دے، جس تھاں تے ہر دم رحمت دسایا، جس تھاں تے ہر دم رحمت دسایا، اکھی نال سانو سونا گھر وکھایا، تیرا شکر اور توجہ ہے۔ گناہگار ہموں خطا کار ہموں، رحمت تیری دا طلبگار ہموں، گناہگار بے شک خطا کار ہموں، رحمت تیری دا طلبگار ہموں، ہے احسان تیرا احسان تیرا تو نہ بھلایا، احسان تیرا تو نہ بھلایا، اکھی نال سانو سونا گھر وکھایا، تیرا شکر اور توجہ کرنا۔ دساں کیا مدینے دے سونے نظارے، جتھے رب دی رحمت پئی ٹھاٹھ ہمارے، دساں کیا مدینے دے سونے نظارے، جتھے رب دی رحمت پئی ٹھاٹھ ہمارے، اتھے رب دے محبوب نے ڈیرا لایا، اتھے رب دے محبوب نے ڈیرا لایا، اکھی نال سانو سونا گھر وکھایا، تیرا شکر۔ اور اگلی گل بھائی بڑی خوبصورت، سبحان اللہ، اللہ ریاض الجنہ وچ نفل پڑھن دی توفیق عطا فرماوے۔ سبحان اللہ، عرض کرنا چاہنا، اے ریاض الجنہ دا پیارا او منظر، سبحان اللہ، ماشاءاللہ، کیا بات ہے سنیں، کیا بات۔ اے ریاض الجنہ دا پیارا او منظر، حجرہ مبارک ماں عائشہ دا ہے گھر، اے ریاض الجنہ دا پیارا او منظر، حجرہ مبارک ماں عائشہ دا ہے گھر، جنوں میرے سائیں نے، جنوں میرے سائیں نے ہے مسکن بنایا، جنوں میرے سائیں نے ہے مسکن بنایا، اکھی نال سانو سونا گھر وکھایا، تیرا شکر ہے۔ اگلی گل بھائی سبحان اللہ، صدیق عمر دے کیا ہی نصیب، ستے میرے آقا دے بالکل قریب، صدیق عمر دے کیا ہی نصیب، ستے میرے آقا دے بالکل قریب، دل جو ہی کی
تھی دل جوئی کی تھی رلے چا سمایا اکھی نال مینو سونا گر وکایا تیرا شکر سبحان اللہ میں آخری شعر پڑھدا پیا ایک میری نہیں پورے مسلمانہ دی ایک خواہش ہے بلکہ میرے اکابرین نے لکھیا ہے کہ جدو دعا منگو نا موت دی تا آکھیا کرو اللہ زندگی دے مکے دی تے موت دے مدینے سبحان اللہ سبحان اللہ پھر میں بھی اسے آرزو دی خواہش کی تھی کی لکھیا ہے کہ ہر ویل ارزاں نور کرامیں دے مکے دی زندگی مدینے مرام ہر ویل ارزاں نور کرام دے مکے دی زندگی مدینے مرام یا دل دی حسرت یا دل دی حسرت پوری کر خدایا یا دل دی حسرت پوری کر خدایا اکھی نال سانو سونا گر وکایا تیرا شکر مولا لکھاں شکر مولا